ہونیا یا اللہ تو مینوں غیر دا نوکر بنا چھڑیا یا اللہ جے میں غیر دی نوکری نہ کر دی ہوندی یا اللہ میں دن رات تیری عبادت کر دی یا اللہ میں غیر دی نوکر نہ ہوندی یا اللہ میں ہر لمحہ تیری بارگاہ دے اندر حاضر ہوندی حضرت مائی رابعہ بصری رو رو کے کہندیاں نے میرے مالک و مولا اگر مینوں غیر دی نوکری تو آزاد فرماوے ہر لمحہ ہر لحظہ ہر گھڑی تیری رابعہ تیری عبادت کر دی رہے ہر لمحہ تیری رابعہ تیری بارگاہ دے اندر سر جھکان دی رہے لیکن میں مجبور مولا میری مجبوری نو اپنی بارگاہ دے اندر قبول فرما لئی ادھی رات تو ویلا گزر دے پیا تے مالک نے جدوں مائی رابعہ بصری دی اس دعا نو سنیا مالک دی اکھاں چوں آنسو جاری ہو گئے ہن مالک کی کہندا ہے بجائے اے دے کولوں میں خدمت لواں اے تے اللہ دی بندی ہے اللہ دی عبادت کرن والی اللہ دی بارگاہ دے اندر سر جھکان والی میرا دل کردا ہے کہ میں دی خدمت کراں اے تے اپنے رب نو رو رو کے مناندی ہے بھائی صبح دا دن چڑھیا مالک نے حضرت رابعہ بصری نو بلایا کہن لگا نے رابعہ اج تو بعد میرا کم نہ کری بلکہ جے تینوں خدمت دی ضرورت ہوئے میں حاضر ہوں تینوں پیسیاں دی ضرورت ہوئے میں حاضر ہوں اج تو بعد میں تینوں اللہ دی عبادت واسطے آزاد پیا کرنا جے تیرا دل کرے سے کمرے دے اندر عبادت کر لے جے تیرا دل کرے تو اتھو جا سکنی ہے جدو مالک نے اجازت دے دیتی حضرت مائی رابعہ بصری اللہ دی بارگاہ دے اندر شکرانہ پیش کر دیاں نے ایکڑے جملے بول کے کہنیاں نے مولا تیرا لکھ لکھ شکر ہے مولا تو میری دعا نو قبول فرمایا غیر دی نوکری تے مینوں آزاد کیتا مولا ہن تیری رابعہ دن بھی تیری عبادت کرے گی ساری رات بھی تیری عبادت کرے گی دن بھی تیری عبادت کرے گی ساری رات بھی تیری عبادت کرے گی حضرت مائی رابعہ بصری اللہ دی بارگاہ دے اندر دعاواں کر دیاں نے مسلمانوں روایات دے اندر آندا ہے حضرت مائی رابعہ بصری نے اپنا سامان اٹھایا جڑے پیسے کم کر دیاں سن او بھی اپنے نال لے تے ٹر پئیاں نے جنگلاں دے اندر جا کے آپ نے عبادت کرنی شروع کر دیتی عبادت کر دیاں ذہن دے اندر خیال آیا نی رابعہ جس کعبے والے منہ کر کے نمازاں پڑھنی ہے رابعہ تینوں اجازت تے مل گئی ہے ہن تو کسے دی نوکری نہیں کر دی ہن اللہ دی عبادت کرن والی ہے دنے بھی اللہ دی عبادت کرنی ہے راتی بھی اللہ دی عبادت کرنی ہے ہن اللہ دی بارگاہ دے اندر دعا بھی منگ لے میرے مالک و مولا اس اپنی بندی نو اپنے سونے گھر دی زیارت بھی کرا دے عزیزان گرامی ذرا توجہ فرمانا حضرت مائی رابعہ بصری نے اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی میرے مالک و مولا میں تیری عبادت کرن والی مولا میں تیری بارگاہ دے اندر سر جھکان والی مولا اس بندی نو اپنے گھر دی زیارت بھی کرا دے جدو بندہ دلوں دعا منگے یا اللہ کعبہ دکھا دے مصطفیٰ دے روزے دے جلوے دکھا دے پھر مسلمانوں پیسے دی ضرورت نہیں مسلمانوں اے نہ سمجھی میرے کو پیسہ نہیں بلکہ تو دلوں دعا منگیا کر جدو دعا منگے گا اللہ اتھے بلان دا سبب بھی بنا چھڑے گا ذرا کہہ دو سبحان اللہ پچھلے آنکھوں سبحان اللہ حضرت مائی رابعہ بصری نے اللہ دی بارگاہ چکی آکھیا مولا جے میں تیری عبادت کر رہی ہیں نا مولا پھر میں نے تو اپنے گھر بھی بلا لے تے اللہ تعالیٰ نے انتظام کر دیتے ذہن دے اندر گل پائی اے جڑے تیرے کول پیسے نے جڑی نوکری کر دی رہی ہیں ایک سواری خرید لے سامان بن تے آ جا سامان بن کے آجا عزیزان گرامی روایات دے اندر آندا ہے شیخ فرید الدین عطار نے اپنی کتاب تذکرۃ الاولیاء دے اندر اس بات نو بیان کیتا ہے حضرت مائی رابعہ
بصری نے مسلمان بھائیو انہاں چند پیسے جڑے اپنے کول موجود نے انہاں دی سواری خرید لی گدا سواری خرید لی حضرت مائی رابعہ بصری نے علاقے دے مشائخ اعظام دے نال رابطہ کیتا انہوں نے آکھیا کعبے نو جان والا ایک قافلہ تیار ہے حضرت مائی رابعہ بصری نے بھی اپنا سامان بنیا آپ ٹر پئیاں نے اپنے گدے دے اوتے سوار ہو گئیاں نے سفر کردیاں مسلمانوں ایک قافلہ جنگل دے وچوں دی گزردا ہے پیا جدو جنگل دے وچوں گزردا ہے پیا حضرت مائی رابعہ بصری دی سواری بھی کمزور ہے مسلمان بھائیو چلدیاں سفاری ہے جڑی بیمار پہ گئی جدو بیمار ہوئی تے سواری گدے جڑا فوت ہو گیا مر گیا ہن رابعہ بصری بیٹھیاں نے سواری ہے جڑی اوتے مر چکی ہے گدا مر چکی ہے سارے مشائخ اعظام کہندے نے بی بی ہن تیرا تے گدا مر گیا ہے سانو کعبے دا شوق کھچی لے جاندا ہے